ماشاءاللہ تے جو ہے نا گاں سوئی کھلوتی اور ایہنے وچھا دتا ہے۔ ماشاءاللہ ایہہ ویکھو کتنا پیارا ہے۔ ہن ہی سوئی ہے تقریباً کوئی 5-7 منٹ پہلے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال نے ویورز؟ امید کرنے آں تسی ٹھیک ہوسو تے الحمدللہ اسی تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک ہاں۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہمیشہ ہسدے مسکراندے رہو، ساڈی دعاواں تہاڈے نال نے۔ ہاں جی، تے اج جو ہے نا، اج میں گلاباں دے اور بداماں دے بوٹے دی جو ہے تھلیوں صفائی کیتی ہے، اور ایہہ تھلے مڈھ جو ہے نا امب دا بوٹا لگا ہویا، بالکل ہی چھوٹا جیہا ہے۔ تے نال جو ہے ایہہ بوٹی وغیرہ لائی ہے، میں کہیا چلو سوہنی لگسی اس وجہ توں۔ تے ایہہ وچوں صفائی کیتی، وچ بچے جو ہے نا انہاں کچرا وغیرہ وچ روڑیاں شوڑیاں تے مطلب وچ کافی سارا کچرا جیہڑا کہ میں ہن صاف کر کے تے اینوں مطلب ایہہ بوٹی شوٹی لائی ہے۔ اور اس توں علاوہ جو ہے نا ایہہ چنبیلی دا بوٹا جو ہے، ایندے وی ایہہ پتے بالکل ہی ایہہ ویکھو خشک ہو گئے نے، سک سڑ گئے نے۔ تے ایندے تھلیوں وی صفائی کیتی، میں کہیا پانی تے ڈیلی لگدا ہے، پھر ایہہ نہ ہووے جو مطلب ایہہ روڑے شوڑے وچے رہ جاندے نے، اس وجہ توں انہاں دی وی صفائی کیتی ہے۔ اور اس توں علاوہ جو ایہہ ہے نا میرے گلدستے، انہاں تے اج صرف ہک ہی پھل کھلیا صبح دا، جیہڑا کہ ہن اس ٹائم مرجھایا کھڑوتا ہے۔ اور اس توں علاوہ جو ڈوڈیاں ہن نا، کافی ساریاں لگیاں ہوئیاں نے، اللہ کرسی تے اوہ وی دمی پرسوں تک کھل جاسن انشاءاللہ العظیم۔ ایہہ ویکھو، ایہہ جو ہے نا ڈوڈیاں لگیاں ہوئیاں نے، ہالے تک کھلیاں نہیں نے۔ ساریاں تے مطلب سارے گلدستیاں دے وچ تھوڑیاں تھوڑیاں ڈوڈیاں لگیاں ہوئیاں نے ماشاءاللہ۔ تے اج جو ہے نا مطلب مقبول دی کل دی صبح دی بہت زیادہ طبیعت خراب ہے، کل صبح دی، اور اتھوں وی دوائی لئی ہے پر اوہندے نال آرام نہیں آیا۔ تے اج امی ہوری جو ہے نا اوہ پھر مقبول احمد دی دوائی لے کے آئے نے۔ تے امی جی سناؤ، کی حال چال ہے ہن مقبول دا؟ پتر آکھیا ڈاکٹر وی اللہ خیر کرسی تے ہے ایندیاں آندراں تے سوج ہے۔ اچھا۔ دوائیاں دتیاں ہی نے۔ ایہہ تسی نا 6 دن پیواؤ تے اللہ خیر کرسی تے اللہ تندرستی دیسی۔ تے اونج ایہہ ہے وی سوجش ہے آندراں تے۔ اچھا۔ ہاں جی۔ ہاں جی، تے مقبول جو ہے نا، ویکھو بالکل ہی معصوم جیہا بچہ ہے، چھوٹا جیہا۔ تے ایندی جو طبیعت ہے نا، کافی ساری خراب ہے۔ نالے ایندا ویکھو اندرلی سائیڈ توں جو ہے نا، منہ سارا ہی پھلیا ہویا ہے۔ تے اس وجہ توں اسی تے بڑے پریشان آسے، ساری ساری رات روندا ہا، نہ سوندا، نہ سون دیندا ہا۔ تے فی الحال ہن اللہ پاک دا شکر ہے کہ اج جو ہے نا، مطلب کافی آرام ہے اینوں، اج اتنا زیادہ نہیں رو رہیا جتنا پہلے روندا ہا۔ تے ایہہ ایندیاں دوائیاں وغیرہ پئیاں نے، ایہہ کوئی قطرے وغیرہ ہن، سیکیلیکس، ایہہ تے قبض دے نے نا امی جی؟ ہاں جی۔ کولک، ایہہ وی قبض دے نے۔ اور اس توں علاوہ ایہہ کوئی سیکیور جیہا ہے، سیلیکور۔ تے ایہہ قطرے وغیرہ ہن، بروفن سیرپ ہے۔ تے مومنہ جو ہے، ایہہ جیہڑے نا قطرے، ایہہ زیادہ ضروری ہے۔ اچھا، ایہہ اورل ڈی جے۔ ہاں جی۔ تے مومنہ جو ہے نا، اوہ تنگ کرن کان کول بیٹھی ہوئی امی ہوراں دے۔ تے ایہہ صرف تنگ ہی کردی، ہن ایہنے دوائیاں نال چھیڑ خانی کیتی ہی رکھنی ہے۔ ٹھیک ہے امی جی، دے دیو دوائی تسی بچے نوں۔ ہاں، تے محمد عظیم، توں مسجد دی تیاری کیتی بیٹھا؟ ٹھیک ہو گیا بیٹا۔ اللہ رکھا کدے؟ اللہ رکھا چلا گیا۔ ہاں جی، تے اللہ رکھا جو ہے نا، اوہ مدرسے چلا گیا ہے اور محمد عظیم جو ہے، اوہ تیاری کیتی بیٹھا ہے۔ ہن اس وی چلیاں جانا ہے۔ تے ادھروں مومنہ دے کم ویکھو، اس جو ہے ساری مطلب ایہہ ڈراپر جو ہے، اوہ سارا پھیہ چھڈیا اک سائیڈ توں چک مار کے، دندی وڈھ کے۔ ایہہ ویکھو، ڈراپر خراب کر دتا مومنہ نے۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی، تے اس توں علاوہ خالہ ہوری جو ہے نا، اوہ بیٹھے نے۔ ویکھو ماشاءاللہ، خالہ ہوری بیٹھے نے اور بیگم صاحب جو ہے، اوہ برتن دھو رہی ہے تانبیے وچ۔ ہاں جی، برتن دھو رہی آں۔ گٹر خراب ہون دی وجہ توں کافی مشکل ہو گئی آہی۔ تے کپڑے جیہڑے نے سارے بجلی تے دھو لیاندے نے۔ تے دوسرا جیہڑے برتن ہن میں تانبی وچ دھوندی پئی آں، وی پانی باہر تے رُڑساں، باہر سارا گند مچیا پیا۔ ہاں جی، تے بیگم صاحب ہوری جو ہن نا، اوہ آہندے نے کہ ایہہ جو کپڑے ہن نا سارے، ایہہ کپڑے جو ہن بیگم ہوری اج بجلی تے دھو کے لائے ہن، مطلب ٹیوب ویل تے، ٹیوب ویل تے دھو کے آئے نے کپڑے۔ اور ایہہ جو ہے نا، مطلب برتن وغیرہ ایتھے ہی دھووی دے نے۔ اور واش روم جو ہے اوہ بند کیتا ہویا، کیونکہ باہر جو ہے نا گٹر دی صورتحال بڑی خراب ہے، اس کر کے۔ تے جو ہے نا، مطلب برتن اوہ ایتھے تانبیے چ دھو کے تے ایندا جو پانی ہونا ہے نا، مطلب گندا پانی، اوہ باہر جا کے تے ڈول دیوی دا۔ ہن چل کے وکھانے آں تہانوں صورتحال کہ باہر گٹر دی کی صورتحال ہے۔ ہاں جی، تے ایہہ ویکھو، ایہہ جو ہے نا چکڑ مچیا پیا بالکل ہی۔ تے ایہہ صورتحال ہے جی گٹر دی۔ ایتھے ایہہ جو نکاسی دے سسٹم بنایا نے، تہانوں پچھلی ویڈیو چ وکھایا وی ایہہ خراب ہو گیا۔ تے کوئی نہیں، اللہ پاک خیر کرسی، رب تعالیٰ دیسی پیسے تے انشاءاللہ کوئی ایہہ وی پکا سسٹم بنانے آں۔ تے ایہہ ویکھو گلی جو ہے نا، ایہہ ساری ہی خراب ہوئی پئی۔ اور اوہ ویکھو ایہہ نکر تک ایہہ سارا جو ہے نا، ایہہ ساڈا ہی پانی ہے، مطلب جیہڑا کہ اندروں لیا کے تے باہر ڈولی دا ہے، اوہ وی پانی ایتھے ہی ہوندا ہے یا اس سائیڈ تے ادھر گلی وچ ڈولدے آں۔ تے جیہڑا مطلب ایہہ گٹر دے وچ تھوڑا زیادہ استعمال کریندا ہے، بچیاں واسطے استعمال کریندا ہے، اوہ وی پانی ایتھے ہی ہوندا ہے اور اوہ نکل کے اس سائیڈ توں ایدوں دی انج ہو کے تے ایہہ اس سائیڈ توں ادھر باہر جا رہیا سڑک والے۔ اور بہت ہی شرمندگی والی گل ہے، کیونکہ ایتھے جو ہے نا بندے مطلب جنازہ لے کے لنگھدے نیں یا جمعے والے دن جمعہ پڑھ کے یا نماز توں بعد، اکثریت ایسے نیں جیہڑے کہ نماز پڑھن توں بعد آ کے تے کلام پاک بخشدے نیں ایتھے مطلب قبراں تے۔ تے بڑی شرمندگی ہوندی ہے کہ اوہ بندے وی گلاں کردے ہونے نیں کہ یار انہاں ایہہ کی مطلب کم خراب کیتا ہویا ہے۔ پر کوئی نہیں، اللہ پاک کرم کرسی، دیسی رب پیسے۔ تے محمد عظیم جو ہے نا اوہ جا رہیا مدرسے۔ ٹھیک ہے محمد عظیم بیٹا۔ ہن جو ہے نا پچھلا ٹائم ہو گیا ہے اور میں تے بیگم صاحب جو ہیں اسی جا رہے ہیں پٹھے وڈھن، کیونکہ صبح جو ہے نا، صبح تے وڈھ لیندے ہن، اوہ سارا دن پھر جھوٹیاں نوں پائے نیں۔ تے ہن میں سوچیا بھئی چلو ٹائم نال پٹھے وڈھ لئیے، اس توں بعد مڑ بیگم ہوراں گھر دا وی تے کھانا پکانا کرنا ہے نا۔ اس کر کے اسی دوویں جا رہے ہیں جی پٹھے وڈھن۔ اور پٹھے جو ہیں مطلب کافی سفر بن جاندا گھر توں دور۔ ایہہ جو مکئی ہے، اس مکئی دی پرلی سائیڈ تے جو ہے نا پٹھے ساڈے اوہ پرلی سائیڈ تے ہیں۔ تے ہن مل لائے ہوئے نیں، کیونکہ مکئیاں جو ہے نا بڑیاں وڈیاں وڈیاں ہن اور انہاں چوں گھاہ پٹنا جو ہے نا بہت مشکل ہے۔ ایہہ ویکھو چواں پاسے مکئیاں ہی مکئیاں نیں۔ اور ایہہ اس جگہ تے وی مطلب پہلے مکئیاں ہن تے اوہ پھر انہاں نے مطلب ایہہ چھیلاں وغیرہ ہوندیاں ہن نا، ہن موسم آ گیا ہے کہ چھیل جو ہے مطلب ایہہ اتلی چھیل بندے کر کے وڈھ کے لے جاندے نیں اور چھلیاں جو ہن اوہ مالکاں واسطے چھل کے تے مالکاں نوں دے جاندے نیں۔ پھر اوہ ٹرالی وغیرہ لے آون یا مطلب نال دے پلاٹ وچ سٹنیاں ہوون چھلیاں، تے پھر اوہ سٹ کے تے مطلب پٹھے جیہڑے ہن نا، ٹانڈے وغیرہ ایہہ لے کے جاندے نیں مال واسطے۔ ہن اسی جو ہے نا پٹھیاں دے بالکل نزدیک آ گئے ہاں، کیونکہ گھر توں نا کافی زیادہ سفر بندا۔ گھر ساڈا اوہ پچھے دربار شریف دے کول، ایتھوں دربار وی وکھانا تہانوں۔ اوہ سامنے نظر آ رہیا دربار، اوہ جھاڑیاں دے وچ دربار کھلوتا ہے۔ اوتھے گھر آ تے اتنی دور چل کے پیدل مطلب آئے ہاں اسی، میں اور میرے نال بیگم صاحبہ میری۔ تے اسی ہن پٹھے وڈھن آئے ہاں، ایتھوں پٹھے وڈھ کے تے سر تے چا کے تے پھر پچھے گھر لے کے جانے۔ تے ہن جو ہے نا اللہ کیتا تے اسی پٹھیاں تک پہنچ آئے ہاں، جتھے کہ مطلب اسی پٹھے مل خریدے ہوئے نیں۔ ایہہ جو بیگم صاحب ہے نا، اوہ ایتھے پٹھے وڈھ رہی ہے۔ اور ایہہ جو ہے نا، ایہہ چھوٹے چھوٹے جیہڑے پٹھے نیں، ایہہ ساڈے ہی کھلوتے نیں۔ 2 مرلے اسی لائے ہن مل، کیونکہ چھوٹیاں چھوٹیاں جھوٹیاں نیں۔ تے میں آکھیا بھئی چلو انہاں کول نہیں مکدے، کوئی ہفتہ ڈیڑھ کڈھ جاسن اس وجہ توں۔ تے ایہہ جو ہے نا، ایہہ سامنے ایہہ سیم پئی ہوئی ہے، مطلب اس توں جو ادھلے ادھلے ہن نا، ایہہ ساڈے پٹھے نیں۔ اور بیگم جو ہے اوہ آہندی ہے کہ ایہہ سارے ہی پٹھے آپاں وڈھ کے اج لے چلیے، کیونکہ صبح تک مطلب انہاں دا کوئی ٹائم پاس ہو جاسی اور صبح تک گزارا ہو جاسی۔ صبح پھر جو ہے مطلب مڑ بندہ گھاہ پٹ لیندا ہے یا مڑ کدوں پٹھے مل لے لیساں اگر مل گئے تے۔ پٹھے تاں جو ہے نا کافی سارے کھلوتے نیں۔ ایہہ ویکھو، ایہہ وی اس سائیڈ تے وی، ایہہ وی نال نال جو ہے نے پٹھے سارے کھلوتے نیں۔ پر فی الحال اللہ نوں یاد کر کے ایہہ وڈھنے آں تے ایہہ وڈھ کے پھر سر تے چا کے لے جانے نیں۔ میں تے آکھساں بیگم صاحب آپاں تھوڑے وڈھ لئیے، کیونکہ ایہہ پٹھے جو ہن انہاں دا وزن وی کافی سارا ہو جانا ہے۔ اس کر کے میں نا بھئی تھوڑے وڈھ لئیے، ایہہ نہ ہووے جو آپاں کول چا کے جمیوین ہی نہ۔ چلو، ادھے وڈھ لینے آں تے ادھے صبح وڈھ لیساں۔ ہاں جی، تے بیگم جو ہے اوہ آہندی کہ ادھے آپاں ہن وڈھ لینے آں اور ادھے جو ہے نا پٹھے اوہ صبح وڈھ لیساں۔ اس کر کے چلو اللہ نوں یاد کر کے ہن میں وی نال لگنا ہاں پھر۔ ہاں جی، تے ہن جو ہے نا اسی پٹھے وڈھ لئے نیں تے پٹھے وڈھ کے ہن جو ہے بیگم ہوری اکٹھے کر رہے نیں۔ تے ایہہ پچھے تقریباً کوئی ڈیڑھ اک کھالی چھڈ دتی، کیونکہ ایہہ سر تے چا کے لے جانے نیں، نالے سفر وی بہت زیادہ ہے تے نالے انہاں دا وزن وی بہت بن جانا۔ اس کر کے پھر اسی تھوڑے جیہے وڈھے نیں، جیہڑے کہ ہن دا اور دھمی سانجھرے دا گزارا کر لون، اتنے کی وڈھے نیں۔ تے باقی جو ہے ایہہ صبح وڈھ لیساں۔ تے اج جو ہے نا تقریباً دو اک دن ہو گئے ہن، بیٹا جو ہے میرا مقبول احمد، اوہدی طبیعت مطلب خراب ہے تے اسی بڑے ہی پریشان آں اوہدی وجہ توں۔ ایتھوں مطلب پنڈ چوں اک دو ڈاکٹراں کول دوائی لئی ہے، پر اوہدے نال نا اوہنوں آرام نہیں آیا تے ساڈی پریشانی جو ہے اوہ مسلسل ودھ گئی۔ تے اج اللہ کیتا ہے تے امی ہوری مطلب دوائی لے کے آئے نیں مقبول احمد دی، تے اوہدے نال جو ہے نا کافی سارا فرق ہے اوہنوں، کہ اوہ مطلب اتنا زیادہ رو وی نہیں رہیا تے طبیعت نوں وی اوہدی نوں مطلب کافی فرق ہے، صاف واضح نظر آ رہیا ہے۔ تے تہاڈے بھیناں بھائی نال ساڈی ایہہ اپیل ہے کہ تسی نا مطلب دعا کریا کہ اللہ پاک میرے بیٹے نوں تندرستی دیوے اور صحت دیوے۔ تے ہن جو ہے بیگم ہوراں پٹھے اکٹھے کر لئے نیں، ہن پٹھے بنھ کے تے چلنے آں۔ جو ہے نا پٹھے اسی وڈھ لینے تے وڈھ کے چا کے تے لئی جانے آں۔ تے اج دا جو ولاگ ہے نا آپاں ایتھے ختم کرنے آں۔ انشاءاللہ العظیم اگر زندگی رہی تے پھر ملاقات ہوسی۔ خدا حافظ۔